دے دواں میرے ملک دی صورتحال بڑی ناساز تے خراب پیغام دینا چاہنا کئی بوڑے بوڑے بابے ہیں جے کر کے جناب اینکرانو انٹرویو دین دے نظر آندے نے اللہ سوشل میڈیا تے ویکھیا کوئی گا نا بوڑا جیا بابا ہے نا روندہ رو رو کر کے اینکرانو انٹرویو دین دے نا آندہ بل بڑا زیادہ آ گیا میں خود کشی کرن لگا گھر دے حالات بڑے خراب ہو گئے نے میں خود کشی کرن لگا اپنے بچیاں نو گولیاں دے کے مار دین لگا انج کر کے خواتین اینکراں دے سامنے آ کے روندیاں تے ترلے تے ہاڑاں تے منتاں کر دیاں نے کچھ کرو نا حالات بہتر ہو جان اے پیغام حکمرانہ تک پہنچ جائے او میں تھے جناب والا اپنے نبی دی امت نو پیغام دینا چاہنا چھوڑ دیجئے انہاں اینکراں دے سامنے رونا انہاں انٹرویو لینا لیاں دے سامنے رویا نہ کر اپنی عزت نو نیلام نہ کریا کر اپنی عزت نو داغدار نہ کریا کر اپنی عزت نو خراب نہ کریا کر انہاں اینکراں نے کچھ نہیں کرنا انہاں سیاستداناں نے کچھ نہیں کرنا انہاں پارٹی والیاں نے کچھ نہیں کرنا کچھ کرنا ہے تے میرے رب نے کرنا ہے او یار اے دنیا تے تیرا تماشا بنا دیئے نا اے دنیا تے تیرا تماشا لگا دیئے دسو نا جس بابے نے مہنگائی دا انٹرویو دیتا ہے نا رو رو کر کے انٹرویو دیتا ہے اپنے بچیاں نو منہ وکھان جوگا نہیں رہ گیا جس عورت نے کدی اپنا چہرہ ننگا نہیں کیتا اینکر دے سامنے آ کے چہرہ ننگا کر کے آنسو بگاندی پئیے نا معاشرے اندر دی کی عزت رہ گئی ہے میں پیغام دینا چاہنا جوانوں بابیو انہاں دے سامنے رون دا کوئی فائدہ نہیں جے میری ماما بہنا مہنگائی دی وجہ تو پریشان انہاں اینکراں دے سامنے نہ رویا کرو تسی رون دے ہو تسی بیان دین دے ہو تماشا بنا دینے یوٹیوب چینلاں تے آپ ڈالر کمان دینے آپ جناب والا پیمنٹاں کمان دینے تے تیری عزت نو نیلام کر دینے تیری عزت دا تماشا بنا دین دینے انہاں دے سامنے نہ رویا کر رونا آنا میرے رب دے در تے آ کے رونا آنا میرے رب دے سامنے آ کے آنسو بگانا جن تھے آنسوان دی قدر بھی کیتی جاندی ہے جتھے آنسوان نو سہارا بھی دیتا جاندہ ہے اللہ دا قرآن فرمایا والمستغفرین بالاسحار اللہ پاک فرمانے نے او میرا بندہ میں بیان دین والے نو پیغام دینا چاہنا مہنگائی دا رونا رون والے نو پیغام دینا چاہنا سیاستدانہ تے گلے شکوے کرن والے نو پیغام دینا چاہنا اللہ پاک فرمانے نے او میرا بندہ آنا ذرا سہری دے ویلے آنا ذرا تہجد دے ویلے آنا آ کے رب دے دروازے تے آنا وضو بنا لے 2 رکعت پڑھ لے 2 رکعت پڑھن تو بعد اپنے رب والمستغفرین بالاسحار آنا سہری دے ویلے او یار قرآن تے ایک تیری پریشانی دا حل دس دا پہ ہے او تیری ایک بیماری دا حل قرآن دیں او قرآن تو دور نہ کویا کر آج ناول پڑھنا ہے ڈائجسٹ پڑھنا ہے اخباراں پڑھنا ہے انہاں دی اندر کچھ نہیں سوائے دماغ خراب کرن تو اگر چاہنے ہر بیماری دا حل مل جائے ہر پریشانی دا حل مل جائے آنا رب دے قرآن نال جڑ جا آنا رب دے فرمان نال جڑ جا اللہ پاک فرمانے نے والمستغفرین بالاسحار ہیں جو سہری دے ویلے تہجد دے ویلے رب دے در تے آ کے 2 رکعت نماز پڑھ نماز پڑھن تو بعد استغفار کر نماز پڑھن تو بعد استغفر اللہ پڑھ نماز پڑھن تو بعد اپنے گناہاں نو یاد کر کے کہنا ربا میں بڑا گناہگاراں میں بڑا سیاہکاراں میں بڑا خطاکاراں اللہ دا قرآن میرے نبی دا فرمان فرمایا اے بندہ ہنج کر کے شہری دے ویلے دعاواں کر دے اللہ استغفار کر کے دعاواں کر دے فرمایا فجر دی اذان بات اندر ہوئے گی استغفار دی وجہ تو اسی دی ہر پریشانی نو خوشی اندر تبدیل کر دوانگے
اللہ اکبر او سونے آج مہنگائی مکانا چاہنا ہے آج تنگ دستیاں مکانا چاہنا ہے آ نظر رب دے در تیالا آ نظر رب نال یاری لانا آ نظر رب نو رب کہہ کے دے ویکھنا اللہ اکبر ایک حدیث بیان کرنا اپنی ماما بہن واسطے اللہ اکبر جو خواتین تھیں آئیاں نے ان واسطے بھی اور سوشل میڈیا تے ساریاں اسلامی ماما بہن واسطے اللہ اکبر اللہ دے نبی فرمانے نے ہنج کر کے میں جناب والا معراج تے گیا اللہ دے نبی فرما دینے کچھ عورتاں نوں میں جہنم دیا گندر ویکھیا اللہ میری توبہ اللہ دے کولو دعا اللہم اجرنا من النار ذرا محبت نال پڑھو آمین اللہ اکبر میرے نبی فرما دینے جہنم دیا گندر کثرت نال میں عورتاں نوں ویکھیا جدو صحابی نے ایک گل سنی نا چیخاں نکل گیاں رونا شروع کر دیتا ہزاروں کی تار روندیاں نے رو کر گیاں دیاں نے اللہ دے پاک پیغمبر جی اللہ دے سونے نبی جی اللہ دے پیارے نبی جی ایدہ کوئی جناب والا حالت دے سنا کس گناہ دی وجہ تو اللہ پاک نے سنیا جے میری ماما بہنا سنیا جے کس گناہ دی وجہ تو اللہ پاک سانو جہنم دیا گندر زیادہ سٹے گا اللہ دے نبی فرماندے نے خواتین دے اندر دو گناہ بڑے زیادہ پائے جاندے ہونگے سب تو پہلا اللہ دی ناشکری اللہ دی نافرمانی اور دوسرے نمبر تے اپنے خامد دیاں ناشکریاں گویا کر دیاں نے اپنے خامد دیاں نافرمان گویا کر دیاں نے اللہ دے نبی دی صحابیات داروں کی دار روکیاں دیاں نے سونے ایدہ آج تسی ویکھیاں نہیں عورت دی اندر ناشکری کتنی زیادہ ہے نا 25 سال دا عرصہ گزر گیا ہے نا ہے جے کر کے اپنے خامندہ ہے جے ہر ضرورت نو پورا کر دے ہر اخراجات نو پورا کر دے 5 سالاں دی اندر ایک دن جدا آگئے ہے جے کر کے مہنگائی دی وجہ تو تنگ دستی دی وجہ تو ایک دن جناب والا دیاڑی نہیں لگی نا مزدوری نہیں کر کے آیا آکے جناب ہے جے کر کے اکیلا گھر دی اندر آگئے پیمنٹ تو بغیر پیسیاں تو بغیر آگئے تے پتہ کیاں دیئے جدوں دی میں تیرے گھر دی اندر آئیاں پکھی مر گئیاں جدوں دی میں تیرے گھر دی اندر آئیاں کدی میری ضرورت نو پورا نہیں کیتا کدی میری خواہش تے ڈیمانڈ نو پورا نہیں کیتا او بیچارہ 25 سال تک بغاڑا تے مزدوری کر دایا 25 سال تک پردیش رہ کر کے کماندہ ہے جے کر کے تیری ہر ضرورت نو پورا کیتا تیری ہر ڈیمانڈ نو پورا کیتا نا میری بہنا انج نہیں کہنا ایک دن انج دا آوی جائے تے اللہ دا شکریہ ادا کر لیا کر اپنے خامن دا شکریہ ادا کر لیا کر اللہ اکبر اے صحابیات اندیاں نے سونے ایدہ کوئی حالت دسیا جائے میرے پیغمبر فرمان دینے فرمایا میری پیاری صحابیات انج کریا کرو اگر چاہتے ہو کہ جہنم دی آگ تو بچ جائیے اگر چاہتے ہو کہ اللہ پاک جہنم والی آگ تو بچا لے فرمایا پھر انج کرنا ہے نا 2 کام کر لینے نے کثرت نال صدقہ کرنا ہے کثرت نال اللہ دے رستے اندر مال خرچ کرنا ہے اللہ اکبر دوسرے نمبر دے فرمایا میری پیاری صحابیات کثرت نال صدقہ بھی کرو کثرت نال استغفار بھی کرو فرمایا استغفار کرنا تواڈا کام میں اللہ پاک جہنم دی آگ تو بچا کے جنت دا حقدار بنا دے گا اللہ اکبر فرمایا پیاریو صحابیات اگر چاہتے ہو کہ اللہ جہنم تو بچا لے تو پھر کی کرنا ہے صدقہ بھی کرنا ہے تو استغفار بھی پڑھنا ہے ایک خواتین واسطے بھی ہے تو تواڈے واسطے بھی صدقہ بھی کرنا ہے تو استغفار بھی پڑھنا ہے اور میں پہلا جز مکمل ہو گیا مہنگائی ختم کدے نال ہوئے گی ذرا سارے بولو میں نے پتا چلے گل یاد ہو گئی
مہنگائی، تنگ دستی، ظلم و ستم، اے جناح حکمرانہ دا ظلم، سیاستدانہ دا ظلم، بڑیاں وڈیریاں دا جو اللہ دے باغی مجرم نے انہاں دا ظلم، سیلاب، قید سالیاں اگر ختم کرنا چاہتے ہو تو کی کرنا پڑے گا؟ استغفار رج رج کے پڑھنا ہے، کم از کم روٹین بنا لو، 100 دانے والی تسبیح لے لے، ایک دن اندر تیرا 100 دفعہ استغفار ہونا ضروری ہے، ضروری ہے، ضروری ہے۔ اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ السلام نے نا مشرکین مکہ نے بڑا تنگ کیتا، کفار مکہ نے بڑا تنگ کیتا، اللہ دے نبی نے دعا کر دی تھی، بد دعا کہ اللہ سونیا اینا نے بڑا تنگ کیتا ہے، بڑا پریشان کیتا ہے۔ صحیح البخاری ہے، اللہ دے نبی نے دعا بد دعا کہ اللہ سونیا بڑا پریشان کیتا ہے، میں انہاں نوں دعوت اسلام دی دے رہے ہیں تے منوں جھٹلا رہے نے، مینوں گالیاں میرے تے ظلم و ستم کر رہے نے، تے مولا کریم میں اینی بد دعا کرنا تاکہ انہاں نوں تھوڑی جی سمجھ آ جائے، اللہ سونیا انہاں نوں قحط سالی دے اندر مبتلا کر دے، کنج جس طرح حضرت یوسف دی قوم نوں کیتا سی۔ پتہ حضرت یوسف دی قوم تے کنج قحط سالیاں، یعنی کہ جو پہلا بادشاہ سی تو حضرت یوسف نے آ کے قحط سالی نو ختم کرن دا سارا طریقہ حل بیان کیتا۔ اللہ دے نبی نے بد دعا کی تھی، قحط سالی اینی آ گئی کہ مشرکین مکہ، کفار مکہ حدیث دے الفاظ نے مردار، چمڑا، گندیاں چیزاں کھان تے مجبور ہو گئے۔ کافی وقت لنگ گیا، ہن مردار بھی مک گیا، چمڑا بھی مک گیا، سارا کچھ مک گیا، درخت بھی جناب کھانے شروع کر دیتے پتے، اس قدر تنگ ہو گئے تے کی آندے نے سارے بیٹھ کے مشورہ کر دینے، جاؤ نا ایک قاصد نو پیغام دے کے بھیجئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم استغفر اللہ، اللہ دے پاک پیغمبر جی اسی تواڈے کولوں معافی منگنے ہاں، دعا کرو کہ اللہ پاک سانوں معاف کر دے۔ یا رسول اللہ استغفر اللہ، اللہ دے نبی جی ساڈے واسطے دعا کرو کہ اللہ سانوں معاف کر دے۔ تے اللہ دے پاک پیغمبر نے پھر دعاواں کیتیاں، کنج اللہ سونیا ہے تے میرے دادکے نے، ہے تے میرے نانکے نے، کوئی گل نہیں، مالکا تو معاف کرن والا ہے، انہاں نوں معاف کر دے۔ اللہ سونیا کلمہ نہیں پڑھنا ہے جنوں تسی پڑھانا ہے، مگر مولا کریم قحط سالیاں ختم فرما دے۔ اللہ دے نبی نے انہاں واسطے استغفار کیتا، دعا کیتی، اللہ نے قحط سالیاں مکا دیتی۔ مشرکین نو بھی پتہ ہے، کافر نو بھی پتہ ہے کہ تنگ دستی کدوں ختم ہوئے گی، جدوں استغفار پڑھا گے، جدوں اپنے گناہاں دی معافی منگاں گے۔ تو پہلا جز کیا ہے کہ استغفار